انشاءاللہ او ویلا قریب ہے جدو دھرتی کے مشرق و مغرب وچ محمد دے دین دے جھنڈے جھول دے نظر آون گے اللہ او ویلا سانو جلدی وکھا دے جدو پینٹاگون دی بلڈنگ ہوے ورلڈ ٹریڈ سینٹر ہوے جدو جناب وائٹ ہاؤس دی عمارت ہوے مودی دی ماں دا کوٹھا ہوے دلی دا لال قلعہ ہوے جھنڈا محمد دے دین دا لہراندا نظر آوے یہ سب کچھ ہو سکتا ہے اپنی صبح دا آغاز کریے جھوٹ چھوڑ کے دھوکہ چھوڑ کے زنا چھوڑ کے زانی نال یاری چھوڑ کے رشوت چھوڑ کے حرام چھوڑ کے بد اخلاقی بد عہدی چھوڑ کے اپنی زندگی نو انج گزاری ہے جویں قرآن نے تینوں مینوں جناب والا ڈکٹیٹ کیتا ہے اپنی زندگی دے اصول مغرب دے یورپ نو نہ پوچھ اور مغرب دے یورپ وچ اپنی ذہانت دے سچے بٹھان والے اقبال نو پوچھ لے اللہ کریم اسلام نو غلبہ مسلماناں نو عزت و کامرانی بالخصوص فلسطین دے مظلوم مسلماناں نو رب ذوالجلال فتح و کامرانی عزت و شادمانی والی زندگی اپنے سرزمین وچ اپنے آدھی سنگت نال اپنی چھت دے سائے تلے اللہ نصیب فرمائے اور پوری امت نو انہاں دا درد رب ذوالجلال عطا فرمائے اور جڑے حکمران جنہ جنہ دے ہاتھ امت مسلمہ دے خون نال رنگین ہو چکے اللہ کریم ہر اس ظالم نو اپنی اس دی ضروریت سمیت نشان عبرت بنائے پاکستان نو عزت کامرانی اور رب ذوالجلال ترقی خوشحالی استحکام عطا فرمائے اور امت نو ہمیشہ صحیح ڈکٹیشن دے کے پوری امت دی رہنمائی دا فریضہ اللہ اس سرزمین نو عطا فرمائے اور ساڑے فیصلہ کن قوتانو اللہ بہتر فیصلے کر کے دنیا وچ اپنا مرال بلند کرن دی اور اپنی عوام واسطے سہولیات دا تعلیمی اور صحت سمیت تمام معاملات دی ترقی واسطے جامع منصوبہ بندیاں دی توفیق عطا فرمائے گرامی قدر معزز بزرگوں اور عزیز دوستو دین اسلام دی بڑھتی ہوئی مقبولیت پاپولیرٹی اور تمام تر طوفانہ دے مقابلہ کرن دے باوجود عالم کفر دی ہر سازش نو ناکام و نامراد کر کے اپنی مقبولیت دے جھنڈے دنیا بھر وچ الحمدللہ بلند کرن وچ اسلام مصروف عمل ہے اگرچہ دین اسلام اپنی خوبصورت اور پاکیزہ منزل دے کامیابی وال رواں دوا ہے تاہم دشمنان دین شروع تو لے کے ہون تک کوئی منصوبہ ایسا نہیں جڑا انہاں اسلام دے خلاف استعمال کر کے کمزور کرن دی کوشش نہ کیتی ہوئے تاہم تواڈے میرے واسطے ضروری ہے کہ اسی بحیثیت مسلمان اسلام دے ہر عظیم حسین مقدس پہلو نو اپنے معاصرین مخالفین تک اس حسن و جمال نال منتقل کریے کہ دشمن دے نسلہ وچ نفرت دی بجائے اسلام دا ایسا جامع پیغام بیٹھے کہ جیویں تواڈے میرے بزرگاں نے کسی سہولت دے اسلام تواڈے میرے بزرگاں نے تواڈے میرے تک منتقل کیتا ساڑے تے انہاں بزرگاں دا قرض بھی ہے اور اپنیاں نسلہ تک اس اسلام دی ہر جہت نو منتقل کرن دا اے تواڈے میرے لئی فریضہ ہے جنہوں ادا کرنا ضروری ہے اسی بحیثیت مسلمان اگر اسلام دی کامل جہتاں نو اپنیاں نسلہ تک منتقل نہ کر سکے تے یقیناً کوئی کامیاب زندگی نہیں بلکہ سوائے ناکامی اور بدنصیبی دے اور کچھ ساڑے پلے نہیں پائے گا
اسلام یقیناً اس ویلے مشکل ترین مراحل موجود ہے، لیکن یہ پہلی بار نہیں آئی۔ اسلام نو اس تو پہلے کتنے بڑے بڑے لوگاں نے کمزور کرن دی کوشش کی تھی، لیکن یہ غلبے دا اعلان حضرت صاحبزادہ پیر سلطان فیاض الحسن صاحب، علامہ شیر محمد صاحب یا علامہ محمد اعظم نوری صاحب نے یا خادم خورشید نے نہیں کیتا، میرا پروردگار خود فرما چکے ہیں۔ اس دین نے کائنات تے غالب آنا ہے۔ البتہ تواڈی میری بدنصیبی یہ ہے اور ساڑھے اکابرین دی خوشبختی ایسی کہ جدو بھی کفر نے اسلام تے اٹیک کیتا، ایسے ایسے جرت غیرت حمیت نال لبریز لوگ موجود سن کہ جنہ نے فرد واحد نے علاقے ایریے وچ کھڑے ہو کے اس اسلام دا تحفظ انج کیتا کہ پھر اسلام کئی دہائیاں تک پوری قوت و طاقت نال اپنیاں عظمتاں دے لوگاں دے دلاں وچ سکے بٹھائے۔ اسی کیونکہ بزدلی کمزوری دے ماحول وچ وابستے جڑے ہویا، اساں اسلام ساڑھے کولے تقاضا نہیں کردا بندوق ڈانگ چھوٹا گرنیٹ توپ پھڑ لو تے بندیاں نو مارنا شروع کر دو۔ اسلام ساڑھے کولے تقاضا نہیں کردا۔ اسلام یہ بھی نہیں آکھدا کہ تسی کوئی ایسا کم کرو جڑا تواڈے واسطے مشکل ہوئے۔ اسلام نو تواڈے میرے کول صرف ایک تقاضا ہے کہ اسی قرآن مجید فرقان حمید دے احکامات اور پاک پیغمبر دے ارشادات دے پاکیزہ روشنی اندر زندگی گزار کے اسی صرف جھوٹ، فراڈ، دھوکہ، زنا، شراب، بدکاری، کم تولنا، جھوٹ بولنا، عیاری اور مکاری جیسیاں انہاں چیزاں تو اپنے آپ نو دور کر کے اسی اسلام دے احکامات نو اخلاص اللہیت نال سمجھئے۔ کیوں؟ میرا پروردگار اس نو اگر چاہے تے ساڑھے ستے پیاں اٹھن تو پہلے دین نو غالب کر سکتا ہے، ساڑھے ٹرن تو پہلے دین غالب آ جائے۔ میرا رب چاہے گرجا کلیسا سینیگاگ وال جان والے بندے نو معذور کر دے وے، انا کر دے وے، اپاہج کر دے وے۔ میرا رب چاہے تے دنیا بھر دے دشمنان دین دے وجود نو ختم کر دے وے، لیکن میرے رب دی یہ حکمت نہیں۔ اللہ نے دین نو غالب کرنا ہے بندیاں دے تھرو۔ جدو بندیاں دے وچ اخلاص، جرت، غیرت، حمیت، عالی شان کردار ہوئے گا، انہیں دے تھرو دین غالب آئے گا۔ یہ میرے رب دی حکمت ہے۔ اور میں جنہ لوگاں نال مخاطباں میں نو اپنی گل تواڈے تک منتقل کرن لگیا کوئی دشواری پیش نہیں آ رہی۔ کیوں؟ کہ میں انہاں روحانی بچیاں نال مخاطباں جنہ دے بزرگاں دی تسی روحانی اولاد ہو کہ اس بر صغیر دی دھرتی دا ذرہ ذرہ اور چپا چپا کونا کونا آگاہ ہے۔ چشم فلک نو وہ منظر بڑی اچھی طرح یاد ہے کہ تسی جنہ بزرگاں دی روحانی اولادو تواڈے وڈکیاں نے 90 لکھ نو محمد دے دین دا کنیکشن فراہم کیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سانو اس بات تے فخر ہے، لیکن کیونکہ میں لکیر دا فقیر بھی نہیں اور میں تحقیقات تو دل چراندہ بھی نہیں، اگر کوئی ٹک ٹاکر یوٹیوبر 4 کتاباں رکھ کے اور اپنے کچھ فالورز دے اس پاور دے بلبوتے نال آکھے کہ کس نے آکھے 90 لکھ نو کلمہ پڑھایا، میں بالکل دیانت داری نال منبر رسول دے تقاضیاں نو سمجھدا ہویا۔ ایک بڑی خانقاہ دے نال وابستہ اس شخصیت دے پہلو جنہ دا کم بحمدہی تعالی یورپ، امریکہ، ایشیا تک پھیلے ہوئے ہیں، میں بڑے محبت نال آکھاں گا کہ ٹھیک ہے عزیزم، 90 لکھ نہیں، 80 لکھ ٹھیک ہے، 80 لکھ نہیں، 50 لکھ 50 لکھ نہیں، 20 لاکھ 20 نہیں، 10 لکھ اور تھلے آ جاؤ۔ کینے آکھیا بھئی یہ کو قرآن حدیث ہے، یہ دے وچ کمی بیشی ہے، بالکل ہے، لیکن کیا
20 لاکھ بھی نہیں، کیا 20,000 ہے، کیا 20,000 بھی نہیں، کیا 1,000 ہے، لیکن اتنا میں عرض کراں گا، بغیر کیمرے، بغیر ٹیبل تے رکھیاں کتاباں اور بغیر سیکیورٹی اور سیکیورٹی کیمرے دے اگر بندہ برے صغیر دا رخ کرے اور ہزاراں لوگاں نو وہ مصطفیٰ دا دین منتقل کرے، اپنے اچ نہیں، دشمنان دین وچ وہ مصطفیٰ دا دین منتقل کرے ایجنسیاں اداریاں دی سرپرستی تو بغیر، تے میں پھر بڑی محبت نال عرض کراں گا حضور تساں ساریاں چیزاں دے باوجود انجوائے کرن دے باوجود کوئی 1000 بندے دی لسٹ تساں بھی دے دیو جنہاں تک تسی دین منتقل کیتا ہوئے، ظاہر گئے تساں بھی دسو تواڈی کی خدمات نے۔ البتہ خوش بختی تواڈی اس واسطے میں تاں کہ روحانی اولاد ہو، پتر ایس پی ہوئے، وزیر ہوئے، مشیر ہوئے، انجینئر ہوئے، ڈاکٹر ہوئے، پائلٹ ہوئے، جج ہوئے، خدا نخواستہ ابا ڈاکو ہوئے، چور ہوئے، راہزن ہوئے، رسا گیر ہوئے، تے پتر عہدے تے منصب ملن تو بعد اگر پرے پنچایت کسے جگہ تے گل ہوئے تے گل ٹردی باپ تک پہنچے تے اس عہدے تے منصب نال جڑے ہویا پتر جدا ابا ڈاکو چور لٹے رہے ہو اندر چھڑ پرے بزرگاں دے ذکر کی رکھے یا پھر انہوں نوی اصطلاح دے مطابق کو آکے گا چھڑو پرے بابے تے شاہی کوئی نہیں، اے او دا حق بن دے جدا پیو چور ہوئے، او ضرور آکے گا جدا پیو رسا گیرے زانی ہے شرابی ہے جنہوں چوک سڑک چرائے تے لوگاں لی طرف پھیرے، لیکن محمد اعظم نوری دی گل ہوئے تو آکے گا میری نہ کر، تو اے دس کے علامہ محمد حسین نوری دے بارے چنہ نو پوچھ، کوئی کہے گا سا قرآن پڑھ دیا ساری زندگی ویکھے، کوئی آکے گا ساری زندگی باوضو ویکھے، کوئی آکے گا سا انہوں رمضان تو علاوہ بھی انہوں نے اسا روزے چ ویکھے، کوئی آکے گا بازاری چوش سڑک تو گزرے نے تے نگاہاں جھکیوں یا سن انج لگدا سی جی میں پرانے قافلے تو کو صوفی بچھڑ کے اس دورے پھر دے، کوئی آکے گا کہ انہاں دے اکھے چلہ نے شرم و حیا انج رکھے، ایک کیوں ہوئے گا او سینہ تان کیا کہے گا تو میرے بڑے دی گل کر، تے کتنی خوشبخت اولاد کے جنہوں گل کرن لگے آکے تو چھڑ پرے دساں سلطان باہو دی گل کر، تو میری باقی چھوڑ دے تو دساں اس دھرتی لوتے حضرت خواجہ غریب نواز دی گل کر، داتا علی حجویری دی گل کر، میرے علی دی گل کر، احمد رضا دی گل کر، اس دھرتی لوتے او دی وجہ ہے جنہ دے بابیاں نے اس دھرتی لوتے آکے بے حیائی فحاشی اریانی جھوٹ فراڈ تے چاپ لوسی دا کم نہیں کیتا، قسم خدا دی مولوی بولے نہ بولے دانشور بولے نہ بولے اوہ دھرتی دا ذرہ ذرہ پکار کے آکے گا محمد دے غلام گزر دے گئے تے دین دے جھنڈے اچھے کر دے گئے۔ علامہ شیر محمد صاحب نے بھی تو انہوں آکھیا سے بے سبحان اللہ آکھنی ہے، لیکن میں تو انہوں آکھا گا ذرا ہولی آکھنی ہے، اچھی نہیں آکھنی، تھوڑا جے ہور ہولی بولو۔ میں نو یقین ہے کچھ بندے جی میں تو آنے کل پہلی باری پھسے ہاں تو سامی آج چنگی تھا تے پہلی باری پھسے ہون کیونکہ پھس گئے ہو پھسی بسی زبان اللہ کی جاؤ، ایک باری پھر ذرا بولو، کچھ نہیں ہوتا، ایک باری پھر بولو، ایک باری پھر بولو۔ عرضیں کر رہے ہیں نبی دے پیارے غلاموں، اسی اس دین دے ہر پہلو نو منتقل کرنا ہے۔ اقبال فرما دینے صاحب قرآن بے ذوق طلب العجب ثم العجب ثم العجب، قرآن رکھن والی کتاب ایڈی بے ذوق ایڈی سست، دنیا کو لسی بھیک مانگ رہے ہیں، سانو ترقی دے کوئی اصول دسو، دنیا نو اسی آکھ رہے ہیں سانو زندگی گزارن دا کوئی ڈھنگ دسو، دنیا نو اسی آکھ رہے ہیں سانو کوئی جناب والا ٹیکنالوجی نال جڑی ہوئی ایجادات دیو، وجہ کہ اسی اونا بد نصیب لوگا جو تے کتے نہیں ہاں کہ جڑے خزانے دی صندوق دے اتے بیٹھے نے اونا دی جیب چابیاں موجود نے تے خزانہ اونا دے کولے لیکن لوگا کل منگدے نظر آ رہے نے، یقیناً اسی اونا چوہا تو سب فیصلہ کر کے دسو۔ حضرت سلطان فیاض الحسن صاحب دی جلوہ گری اندر معززین کل میں پوچھنا چاہنا، سوچ کے دسو
اپنے ضمیر تو فیصلہ کر کے دسو مینوں کوئی غرض نہیں کہ تسی دیوبندی ہو کہ سنی، وہابی ہو کہ شیعہ، چکڑالوی ہو کہ بکڑالوی، مینوں کوئی غرض نہیں کہ تسی پیتے ہو کہ پیپے، مینوں کوئی پریشانی نہیں کہ تسی نونے ہو کہ کوئی اور بلا، ہندی ہو کہ سندھی، بلوچ ہو کہ پٹھان، مینوں انہاں دسو ایک کیڑی شرمندگی دی بات ہے تیرا میرا پتر یورپ امریکہ پاکستان وچ کھڑا ہوے تے قرآن سینے نال لایا ہوے جڑیا ہوے تے او دے سامنے کامیابی دا تمغہ او دے گل پائی پھردا ہوے بندہ کہ جیدے کولوں بندیاں دیاں لکھیاں کتاباں نے، تیرے کولوں خالق دی دتی کتاب ہے، دیوبندی سنی وہابی شیعہ صاحب تیرے مخالف کل بندیاں دیاں لکھیاں کتاباں نے، لینگویج بدلے کتاب بدل دیئے، او دا ترجمہ بدلے مفہوم بدل دائے، تیرے کل کتاب قرآن ہے، تے کائنات دے دھرتی اٹھے اپنے آپنو اس انداز نال منتقل کر، تیرے دشمن مختلف سٹائل اندر تیری نسل نو اپہج کرن دی منصوبہ بندی کر چکے نے، انہاں دوواں دشمناں نو ویکھ، ایک کووے جڑا مطلق قرآن دا انکار کر رہے ہیں، ایک کووے جڑا ٹیکنیکل انداز نال قرآن دا انکار کر رہے ہیں، انہاں دوواں نو سمجھ لے تیری صف وچ گھس چکے ہو، جڑا آندا ہے قرآن کی یہ آیت علاقے ایریے خطے کے لیے مخصوص ہے، ایک ٹیکنیکل حملہ ہے، میری مراد موم بتی آنٹیاں نو پسندیدہ سکالر اور ساڑھے اس دور دے اندر میڈیا چینل دی محبوب شخصیت محترم جاوید غامدی صاحب نے جڑے آکھن گے یہ آیت فلاں علاقے ایریے خطہ تک محدود ہے، ایک ہے او جڑا قرآن دا مطلق انکار کر کے کدے جلاندہ ہے کدے انہوں او دی توہین کردہ ہے، تیرے تے ڈیپینڈ کردہ ہے، میں کسے نو زج کر کے اپنا قیمتی ٹائم ضائع نہیں کرنا چاہتا نہ او دی مقبولیت تیرے تک منتقل کرنا چاہنا، لیکن میں نہیں آکھدا کہ تو فقیہ اعظم دی گل سن، محدث اعظم دی سن، اعلی حضرت دی سن، سلطان العارفین دی سن، میں اے آکھنا کہ محترم غامدی صاحب صرف او دے کل پوچھلا جی دی ماں سیدہ زہرا دی نکرانی تے پیو ابو بکر صدیق دا نوکر ہے تے چنگی خیرات پا کے او کسے مدرسے دا تخصص کرن والا طالب علم نہیں، او کسے مدرسے دا درس نظامی دا فارغ التحصیل نہیں جی دی میں گل کر رہا، میں دسنا چاہنا ماں دی لوڑی تے پیو دی کمائی دا اثر ہوئے تے پتر بھینا دے زیور ویچ کے یورپ پڑھن نہ جاوے، اٹھے کتے نلا کے بھانڈے مانج کے نہ آوے، غیرت مند پیو تے شریف ماں دے کردار دی تربیت دی بدولت ذہانت فطانت دے سکے بٹھا کے واپس لوٹے تے او پھر مغرب دیا گلیاں تے اونا دے ٹرانسپورٹ سسٹم اونا دے ریسٹورنٹ دیا صفائیاں دی نہیں دکل کردہ ہوندہ خیرہ نہ کر سکا مجھے جلوائے دانش فرنگ سرما کا میری آنکھ کا خاک مدینہ و نجف، میں آکھیا ساڑھی گل تینو چنگی نہیں لگے گی مولوی بیچارے کو کیا پتا، اسیانیاں کی میں مرضی آپ، اقبال آکھ رہے ہے آن کتاب زندہ قرآن حکیم، آن کتاب زندہ قرآن حکیم، آن کتاب زندہ قرآن حکیم، حکمت اولا یزالستو قدیم، تو ہمیں تانی کے آئینے تو چیز زیر گردو سر تمکینے تو چیز، اسی آنکھنے کملا اے تو اپنے نسلانو برباد کر کے نالش قرآن دی آیت فلاں علاقے نال ایریے نال قوم نال قبیلے نال جڑی ہوئی ہے، رب دی قسم ہے کہ قرآن جیوے 1400 سال پہلے محمد پاک نے تربیت یافتہ شاکار اول صدیق اکبر نال مخاطب سی، اس سے طرح قرآن 1400 سال بعد اے تیرے میرے جیسے غلامان محمد نال مخاطب ہے۔ کائنات دے ولیانو روحانیت دی خیرات ونڈن والا علم و عرفان دا پیکر ایک رکاب اچ پیر رکھ کے دوجی تو پہلے قرآن ختم کرن والا قاری، سبحان اللہ نہ بولے جنہوں ہے بیماری،
جنہیں بچیاں نو انج قرآن پڑھایا کہ پترا آکھے ابا تساں کمال کیتا ایک رکاب پیر رکھ کے دوجی تے قرآن ختم کیتا ہے نانے دیا زلفاں دی برکت علی دے کندیاں دی خیرات ابو بکر و عمر دے ہتھاں دی محبت تے ابو ہریرہ دی محبت تے چاہت طلحہ زبیر و بلال دے نیاز مندی نال اسا دھرتی نو وکھاواں گے کہ جسم کربلا وچ ہوے تے سر دشمن دیاں گلیاں وچ ہوے نیزا بھی انہاں دا ہاتھ بھی انہاں دا مگر قرآن پڑھن والا زہرا دا پتر ہوے گا اس قرآن نو معدود نہ کر پیارے سانو الٹریٹ آکھ جاگل آکھ ان پڑھ آکھ نہ خواندہ آکھ مولوی کو کیا پتا کنویں کمینڈک جو دل کرے آکھ میرے پیارے لیکن ساڑی زید تے آڑے قرآن نال دشمنی نہ کوٹ قرآن نال دشمنی نہ کوٹ یہ نوگو ایریا ہے پیارے تیری دیدہ دلیری بڑھ دی زبان درازی بڑھ دی ہن تو اس گل تے آ گیا کہ قادیانیہ دے پیچھے نماز ہو سکتی ہے تینوں اے لفظ بول دیاں ذرا حیا نہیں آئی آخر کون ہے تیرے پیچھے آخر کون تیری سرپرستی کرے تیرا کی خیال ہے کہ ساری دنیا مر چکی ہے نا قسم خدا دی او اس دھرتی تو امام رضوی ٹر گئے ذرے محمد عربی دے اس غلام دی جرت دی گواہی قیامت تک دے کے دسن گے پیارے ہیں جے نہ کر عزیز ہیں جے نہ کر نوگو ایریا ہے بچہ اس سسٹم نو تیری بلا جانے موم بتی آنٹی اچبہ کے دین دسنا ہور گل لے یمامہ دی دھرتی اتے 1200 محمد پاک دے صحابہ دیاں جانا پیش کر کے ختم نبوت دا نعرہ صدیق اکبر نے لائے بیمار بندہ ہولی بولے ذرا اسا کھانگے خدا را لگام دیتی جائے ایسیا زبانہ نو کیونکہ معاملہ نکا نہیں گھر دھرتی قیامت تک پاکستان دے ذرے بھی بول کے دسن گے کہ تو اس بزرگ نال تعلق رکھ دیں جدے وڈے نو سزائے موت سنائی گئی تے انہیں اپنا شملہ ہور اچھا کیتا لوگا کیا خط اے دساں سزائے موت سن کے شملے اچھے کون کر دے واندے دی ٹھٹ ٹھالی موت آوے تو موڑے اندی کری لے توجہ ہے کہ نہیں ازاکہ سید عطا اللہ شاہ بخاری صاحب نو پوچھ لائے معاصری دی جو مخالف فرقے دا نامور مبلغ خطیب اپنے دور دا برے صغیر دا چوٹی دا خطیب لانڈی جیل کراچی گرمی موسم موٹا موٹا مچھر آندن میں نو اطلاع ملی اہل سنت و جماعت بریلویہ دے امام محدث کبیر مفسر شہید سید ابو الحسنات قادری آپ دا اکلوتا بیٹا انہوں سزائے موت سنا دیتی گئی سید خلیل احمد قادری نو آپ میرے نال سن بیمار بھی سن جیل دے اندر فرمان لگے عطا اللہ شاہ بخاری صاحب فرمان دینے میں آکھیا شاہ جی نو پتہ نہیں لگنا چاہیے اس خبر دا طبیعت نہ سازے اندھنے جدو سانو بیرکاں چو کڑ کے دھوپ واسطے قیدیاں نو کڑیا تے میں ویکھیا شاہ جی میرے البڑ دے آ رہے تے چہرہ گلاب طرح کھلے ہویا میں اپنے طور تے سوچیا اے ہو جائی غمی علی خبر سنا کے شاہ جی دا کھل دا ہویا چہرہ میں مزید مسترب نہ کرا میں بھی اس خوشی نو انجوائے کرا نال لگ کے تے میں نو آندے نے شاہ جی ذرا جب بھی پاؤ نا میں قیدہ مطلب ہے جے شاید پتہ نہیں ہونا سلام تیرے آئمہ تے علماء تے محدثین نو سید عطا اللہ شاہ بخاری صاحب فرمان دے نے انج میں نو شاہ جی نے جب بھی پائی جی میں نوجوان بھینچتے نے کھٹیا تے آندے نے شاہ جی اج میں نو مبارک دے ہی کو پتر آئی تے او اپنے نانے دی ختم نبوت تو قربان ہون دا او دی سزا دا اعلان ہو چکے ہے تے میں نو مبارک دے میں حسین ابن علی دے غلامہ دی سب وچ کھڑے ہون والا بن گیا بیمار بندہ ہولیا کہ کو دے مرن دا خطرہ ہے باقی بول سکتے ہو توجہ ہے کہ نہیں تھوڑا جو اور ہولی بولو اچھا ایک اور میں عرض کر دینا پیر صاحب تشریف فرمانے میں بڑے ادب نال عرض کرنا رخ زیبا تھلے رکھے بندہ جی دا سبحان اللہ دا موڑ نہ ہوئے کیونکہ کیمرے ڈھیر سارے لگے نے تے میری تحقیق ہے وے جننے بھی کیمرے میں دنیا چ ویکھے نے نہ وہ سنی آئی نہ دیوبندی نہ وہابی نہ شیعہ
کیمرے دا کوئی مذہب نہیں تے کیمرہ ایڈا ظالم ہے جیدہ بوتھا مبارک سجے ہونا ہے سجے آنا ہے تے جیدہ گلاب طرح کھڑے ہونا ہے کھڑے آنا ہے اے نہ ہوئے اللہ تو انہوں لمبی زندگی دے وے ساڑھے مرن تو بعد بال ساڑھی ویڈیو ویک کیا کھن ابا اممہ دے آکھن تے ٹور تا گیا آئی بابے دے عرص تے لیکن پوری محفل ہے ابا سجے ہی رہے ہیں تو آؤ اس دین دی ہر جہت نو منتقل کرو چودھریوں ملکوں نوابوں خانوں زمینداروں کاشتکاروں دکانداروں ذمہ داری یہ ہے کہ سانو اس ویلے ڈکٹیشن کفر تے کفر دے گماشتے دے رہے ہیں یوں کرو وہ کرو ایسے کرو ویسے کرو اگوسیانی ہے تھینک یو دسنا کہیں آئی ہولی ہولی بولو دسنا کہیں آئی تو ساں اقبال فرمان دینے جان بھی گروے غیر بدن بھی ہے گروے غیر افسوس کے مکان باقی نہ مکین ہے افسوس کے باقی نہ مکان ہے نہ مکین ہے اور اقبال فرمان دینے تو اگر مغرب کی تہذیب کو پسند اقبال فرمان دینے تو پسند کرن لگ پیا تے تو دا پٹا اپنے گلے چھپا لیا مجھ کو تو گلا یورپ سے نہیں تجھ سے نہیں یورپ سے نہیں تجھ سے ہے نا میں یورپ نو کیا کہ غلامی دا پٹا تے گلے تو پا لیا مغرب نو ڈکٹیشن تے تو دینی آئی جتے 11 سال دی بہن اپنے بھائی نال بدکاری کر کے نجائز بچے دی ماں بنے وہ تینوں کی میں ڈکٹیشن دے رہے ہیں پچھ اپنی بہن بیٹی مانو کالج سکول واسطے آن والی وین تک فیڈر پیمن والا چھوٹا بھائی جدو بہن دا ہاتھ پکڑ کے چھڑن جانا ہے نا تو وہ بہن اپنے آپ نو محفوظ سمجھ رہی ہوں دی ہے کہ میری عزت دا محافظ میں نو ہاتھ الحمدللہ میری حفاظت کر کے جا رہے ہیں اسلام دی برکت پچھڑی ہے پڑوسی ملک نو پچھ انڈیا دے مودی بغیرت تو لے کے او دے ججاں جرنیلا تک گائے دا پیشاب فخر نال پی رہن کیمسٹری چ ٹاپ فزکس چ ٹاپ گولڈ میڈلسٹ او گائے دا پیشاب پی رہن تے تیرے اس پنڈ دا ان پڑھ بچہ گائے دا پیشاب پین دی بجائے او دے کولو بچدا پھردا ہے میں کیا کس بچائے کیمسٹری پڑھے فزکس پڑھے ہیں بایو پڑھے ہیں آندھا میں نہیں پڑھیا میں کہتے گائے دا پیشاب تو بچدا پھرنا ہے آندھا میں نو ماں دی لوری اچ دیتے ہوئے محمد دا دین بچا رہے ہیں رشتے نال پیار کر تک دین دا جھنڈا اونچا دکان دا شکر چاہ کے صرف چند ایتا نہیں پڑھنیا کہ مڑ گز دا میٹر بنا کے جھوٹیاں قسمہ نال سودا کر ادا مطلب ہے تو دین نو کمزور کر رہے ہیں ممبر کے مولوی چاپلوسی کرے دین کمزور ہوئے گا پیر جاگل ہوئے عرصہ تے کنجریاں نچاوے خسرے نچاوے دین کمزور کرے گا یاد رکھو تاجروں گھٹ تولو گے دین کمزور کرو گے جھوٹ بولو گے دین کمزور کرو گے حاجیو بہنہ دا حق مار کے عمرے تے جا کے دین کمزور کرو گے دھیاں دی شادی دے ہوتے پتران دی شادی تے 4-4 8 دن کنجریاں خسرے نچا کے رخصت ہون لگیاں دھی دے سر تے قرآن رکھن والا ڈرامے بازی چھوڑ دیو بابے نو سدو جی دھی رانی رخصت پیون دی سر تے قرآن رکھنا ہے انج نہیں جاندی ہو یا قرآن سر تے نہ رکھ اوے 25-30 سال اپنی دھی رانی دے دل وچ قرآن رکھ اگر گھل جاوے تو آکے میں چدرانی بن کے نہیں آئی میں سیدہ زہرا دی نکرانی بن کے آئی ہاں دین بڑا جامع ہے دین تو آدھے میرے ول ویکھ رہے ہیں انہوں ساڑھے کل کسی اور شاہدی توقع نہیں ناسا لڑاکو اسا تو سدھے سادھے ڈھلے مٹھے لوگ ہاں اسی تو سبحان اللہ واسطے بھی آنے نال دے جو آخ دیتی ہے ساڑھے ولو بھی ہو ہی گئی ہے ایک کم میرے رب نے لینا ہوں دے لیندہ ہے لیکن آؤ اپنے آپ نو ثابت فرمایا پہاڑی دی چوٹی تے بنے ہوئے خیمے تے صحرا وچ لگی ہوئی کلی تک تیرے باب محمد دے دین نو رب نے کائنات وچ غالب کر کے چھڑنا ہے تے جے آپا جھوٹ دھوکا فراڈ دی صورت اسلام دے غلبے دے واسطے رکاوٹ دا سبب بنے تے پھر فرقے نو چوپو گے کی کرو گے
تساں کی سمجھدے ہو اسی دین دی راہ وچ غلبے چ رکاوٹ نہیں آ؟ جیڑا بندہ فجر نو قرآن دا سپارہ پڑھ کے تہجد پڑھ کے تسبیحاں 3-4 درود دیاں پڑھ کے نور پیر دے ویلے دودھ وچ پانی ملا رہے ہیں، او دا کی حق بندا ہے الحاج صوفی محمد شہباز شریف صاحب دے بارے چ برا خیال کرے؟ توجہ ہے کہ نہیں؟ حضرت قبلہ صوفی آصف علی زرداری صاحب دامت برکاتہم العالیہ دے بارے چ برا خیال کرے؟ جڑا چھوٹی کرسی تے بیٹھ کے حرام کھا رہے ہیں، جڑا رشوت لے رہے ہیں، جڑا گھٹ تول رہے ہیں، جتھے مریض بسترے تے تڑپ رہے ہیں تے ڈاکٹر صاحب ویڈیو گیم پہ کھیل دے نے، اس کمینے دا کی حق بندا ہے کہ وہ حضرت قبلہ وڈے پیر صاحب صوفی محمد شہباز شریف یا نواز شریف دے بارے برا خیال رکھے؟ جیدے کول پڑوسی دی دھی بہن محفوظ نہیں، او دا کی حق بندا ہے کہ کسی ہور دی گل کرے؟ اپنے آپ نو بدل دے، قسم خدا دی کفر دا سٹ پٹانا تے لڑکھڑانا دس رہے ہیں، محمد پاک دے دین دے غلبے دا وقت آ چکے ہیں۔ قرآن اعلان فرما رہی ہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ۔ اللہ نے کائنات غالب کرنا ہے، اے دین انشاءاللہ ویلا قریب ہے جدو دھرتی تے مشرق و مغرب وچ محمد دے دین دے جھنڈے جھول دے نظر آون گے۔ اللہ او ویلا سانو جلدی وکھا دے جدو پینٹاگون دی بلڈنگ ہوئے، ورلڈ ٹریڈ سینٹر ہوئے، جدو جناب وائٹ ہاؤس دی عمارت ہوئے، مودی دی ماں دا کوٹھا ہوئے، دلی دا لال قلعہ ہوئے، جھنڈا محمد دے دین دا لہراندا نظر آوے، یہ سب کو جو سکتا ہے اپنی صبح دا آغاز کریے، جھوٹ چھوڑ کے، دھوکہ چھوڑ کے، زنا چھوڑ کے، زانی نال یاری چھوڑ کے، رشوت چھوڑ کے، حرام چھوڑ کے، بد اخلاقی بد عہدی چھوڑ کے اپنی زندگی نو انج گزاری ہے جویں قرآن نے تینوں مینوں جناب والا ڈکٹیٹ کیتا ہے۔ اپنی زندگی دے اصول مغرب دے یورپ نو نہ پوچھ، مغرب دے یورپ وچ اپنی ذہانت دے سچے بٹھان والے اقبال نو پوچھ لے۔ اقبال فرما رہے نے ہر لحظہ ہے مومن کی نئی شان نئی آن، ہر لحظہ ہے مومن کی نئی شان نئی آن، کفار دین دے ترجمانہ جیڑی دکان تے لکھیا ہوئے خریدا ہوا مال واپس نہیں ہوگا، سمجھ لے دین نو نقصان پہنچا رہے ہیں۔ ہندو سکھ عیسائی گزرے دین تو متاثر ہوئے کہ دیکھ بچہ ہے نہ لکھے خریدا ہوا مال واپس نہیں ہوئے گا، جے نو یقین ہوندہ کہ رب کیڑیاں نو پتھراں وچ بھی رزق دیندا ہے تے دھوکا کر کے مال نہ ویچدا، جے دھوکے نال نہیں ویچیا تے عبارت نہ لکھدا، ادھار مانگ کے شرمندہ نہ کریں، اے عبارت لکھنا چھوڑ دے۔ ممکن ہے کوئی دین وال آنا چاہ رہے ہوئے تیری عبارت تو وہ متاثر ہون دی بجائے وہ متنفر ہو جائے، کیونکہ جیڑا رب رسول تو بعد تیرا بوا تک کے آیا ہے نا، او دے نال پیار کر، تیرے محبوب دا دین دس رہے ہیں، مومن آپ بھوک کج کے دوجیاں دی بھوک دور کر دے۔ اس واسطے مومن کون ہے؟ اقبال فرما دینے ہر لحظہ گئے مومن کی نئی شان نئی آن، کفار میں کردار میں اللہ کی برہان، اور یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن، یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن قاری نظر آتا ہے حقیقت میں قرآن، کہاریوں سفاریوں قدوسیوں جبروت، یہ چار
ناصر ہو تو بنتا ہے مسلمان. قرآن علیہ اسی، دین علیہ اسی، یہ شہادت کا کہ الفت میں قدم رکھنا ہے. لوگ آسان سمجھتے گئے مسلمان ہونا. اقبال تیری ماں نو سلام، تیرے نظریے نو سلام. اقبال آندہ ہے چومی گویم مسلمانم بلرزم، چومی گویم مسلمانم بلرزم. جدو میں آخنا نا میں مسلمانا، دیوبندی سنی وہابی شیعہ صاحب، حاجی صاحب، چودھری صاحب، ملک صاحب، اقبال آندہ جدو میں آنا میں مسلمانا میں لرز جانا. کیوں کہ دانم مشکلات لا الہ را، کیونکہ میں جاننا کہ لا الہ دیاں مشکلہ کتنیاں نے. کیونکہ او دے واسطے حرام تو بچنا پہندہ ہے. سامنے حرام کھا رہے ہوئے تے موج کٹ رہے ہوئے. مومن آندہ نا میں شراب نہیں پینی، میں سود نہیں لینی، میں رشوت نہیں کھانی، میں حق نہیں مارنا، میں گھٹ نہیں تولنا. کیوں کہ دانم مشکلات لا الہ را. ایک قرآن اعلان فرما رہی ہے ام حسبتم ان تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب. اسی آکھنے ایتھے قدم قدم تے جنت بھی لب رہی ہے، لیکن ساڈا خیال ہے کھیچل نہ کرنی پوے، تکلیف نہ کرنی پوے، سانو جناب سربا سجود نہ ہونا پوے، جذبہ جہاد لئی میدان چ نہ اترنا پوے، کسے دے حق واسطے میدان چ نہ آنا پوے. جنت پکی لب جاندی ہے. آؤ نبی دیو غلامو قرآن دے انداز تے غور کر لو. فرمایا ام حسبتم ان تدخلوا الجنہ، تسی سمجھ چکی ہو کہ ایمیں جنت چٹر جاواں گے، ایمیں لب جائے گی. ساڑھے خام مزاج بھی گئے، اسیاں نے ہاتھ چکو جنت، سبحان اللہ کو جنت، ٹر پو جنت، بہ جاؤ جنت. یہ ساری گلاں ٹھیک نے، لیکن ذرا اپنی گردن چیک کر لے. غلامی دا پٹا مغرب دا ہوئے تے کیویں لب سکتی ہے؟ بہن دا حق ماری ہے تے کیویں لب سکتی ہے؟ پڑوسی دی تھی بہن غیر محفوظ تے کیویں لب سکتی ہے؟ جدو تیرا میرا مزاج ہوئے کہ ساڑی فکر چ سوچ چ نظریہ سیاست تجارت معمولات معاملات زندگی قرآن دے تابع ہوئے، جدو میں نو پتہ ہوئے میں ماں باپ نال رویہ کنج رکھنا ہے، قرآن میرے کنہ وچ جناب صدا لگا ریا ہوئے. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تنہرہما وقل لہما قولا کریما. مزہ تائیں پڑھن والے بچیوں، پڑوسی دا بچہ مانا لڑ کے جاوے تو اممہ دے پیر چم کے جا، پڑوسی دا بال پیو نو اکھاں کھڑ کے کم تے جاوے تو اپنے دے سامنے جوڑے سدھے کر کے اپنے دے ہاتھ چم کے جا. پڑوسی دی تھی بہن محسوس کرے اے غیرت مند پیو دا پتر ہے، اے شریف ماں دا پتر ہے. اور دنیا نو پتا ہوئے تیرے میرے رویے تو پھر انج دی گل گھر پچھیا جاوے. اپی چاچی پھپی خالا ساڑا بار لڑ کے جاند ہے، تیرا بال پیر چم کے جاند ہے. او فخر نہ لاکھے تیرا ٹک ٹاک رہا تے یوٹیوب رانو سندا ہو سی ساڑا پتر رب دا قرآن سندا ہے، محمد دا فرمان.
ساڈا خیال ہے وے کہ سردا سجود ہون دا نا عمرہ شریف ساریاں زیارتاں اللہ سب نو ساتاں بخشے اللہ کرے نمازی ہوئیے سچ بولیے حیا کریے غیرت لیکن قرآن دا لیس البر تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولكن البر من آمن باللہ. اے تیرے تقاضے مختلف نے سجنا تو ڈکٹیشن لین والا ہے اسی کدے مغرب اگے جھکنے ہاں کدے یورپ اگے جھکنے ہاں کدے عالمی دنیا اگے جھکنے ہاں. میری گل نہیں ہے صاحبزادہ پیر سلطان فیاض دی نہیں ہے. میں موڑوں سے اقبال کل تینوں لے جانا چاہنا. اقبال آخرے خدا لم یزل کا دست قدرت تو زبان تو ہے خدا لم یزل کا دست قدرت تو زبان تو ہے یکی پیدا کرے غافل کے مغلوب گما تو ہے پرے گئے چرخ میلی فام سے منظر مسلمان کی ستارے جس کی گرد راہوں وہ کا رواں تو ہے. لیکن کی کریے اقبال آندہ سبق پر پھر صداقت کا شرافت کا شجاعت کا لیا جائے گا تجھ سے کام دنیا کی امامت کا. سانو باقیاں دا پتہ ہے اپنے عہدے دا پتہ ہی نہیں اپنے منصب دا پتہ ہی نہیں اپنے سٹیٹس دا پتہ ہی نہیں. تینوں پتہ ہے تیری گردن وچ غلامی دا پٹا کی ہے تینوں احساس ہے پیارے 1.25 لاکھ نبی تیرے نبی کریم دی جلوہ گری تو پہلے یا کم و بیش اپنی امتاں نو دس دے گئے آ رہے آجے شانہ والا آ رہے ہے عظمتاں والا آ رہے ہے رفعتاں والا آ رہے ہے بلندیاں والا آ رہے ہے. او پوچھ دے ہن کی ہو جی ہے کدے حسن بیان ہویا کدے جمال بیان ہویا کدے جود بیان ہویا کدے نوال بیان ہویا کدے فضل و کمال بیان ہویا کہ جلیل القدر نبی آکھیا یا اللہ ایڈی شانہ والی اوس نبی نو امت بھی لبنی ہے. اے امت تا سانو دے دے تیریاں ٹھٹ تے تیریاں گلنا تا پہلیاں کتابیں چ لکھی ہوئیاں. آج اخباراں نہ لکھے میں پڑھیا کلیجہ پھٹ گیا بھرا دی میت بھرا روک لئی پاکستان مسلمان بھرا دی میت بھرا روکی دفن نہیں کرنی جنی دیر تک میری زمین تے بھرا نے قبضہ کیتا ہی واپس نہیں دینی. ایسا کون ہے خبر پڑیں دی ہے کہ ماں نو پوتر نے مار دیتا صدقے تا اس ماں تو ہاں جیڑی مرن تو بعد بھی جاندیاں ٹوٹ دیاں سانساں دیاں ڈوریاں نال بکھر دی علاقے دی خبر آئی. وہ آکھ رہی ہے میرے پوتر دا خیال کرائے میں نے بھوک تمہارے ایسو 3 دن تو میرے پوتر کچھ نہیں کھاتا ہے. ماں دا رشتہ تینو قرآن دا سنائیتا ہے تو قرآن پڑھے ہی نہیں. اتھے ساریاں پریشانیاں تانے اسی قرآن تو دین تو شریعت تو دوروں دے جا رہے ہیں. آؤ اپنے آپنو قریب کریے قسم رب کعبہ دی غالب دھرتی دے اتے تیرے رب دے تیرے دین نو آنا ہے میرے رب نے کرنا ہے. لیکن مشکلات ہوں دیاں نے آزمائشاں نال ٹکراں لینیاں پہندیاں نے ہونا کچھ نہیں ہے. قرآن آخری ام حسبتم تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن
نصر اللہ قریب چودھریو ملکو نوابو خانو ایک صوفی دے عرص دے آمن والے ہو ایک عارف دی لخت جگر نور نظر دی جلوہ کریچ بیٹھن والے ہو کدے سوچو تے صحیح تیری میری شادی تے چدرا بچ گئی ہے کتے دین تے نہیں رسیا کدے سوچا تیری میری کرسی تے تیری میری ٹھٹ بچی ہے کتے دین تے نہیں رسیا دودھ پانی پلاون دے اتے بچیاں تے جناب لذت مل گئی کتے دین تے نہیں رسیا پڑوسی دی بہن بیٹی غیر محفوظ ہے کتے دین تے نہیں رسیا دین نو سمجھیے موم بتی آنٹی لنگے دا انگریز پھونک دائے آندھے جناب مذہبی کارڈ نہیں استعمال کرنے دے گے میں آکھا جڑا نچن والی دا پترے انہوں کہے آکھیا مذہبی کارڈ دی گل کر او جدا دوترا میں آکھیا انڈیا دے گانے تے نئی نویلی دلہن نال برطانیہ وچ نچے او دا کی کم میں مذہبی کارڈ استعمال کرے جڑا اپنیاں دیاں بہنا نچاوے او دا کی حق کے مذہبی کارڈ استعمال کرے اور میں مذہبی کارڈ نہیں چھڑنا کیونکہ میں نچن گامن والی دا پتر نہیں ہاں اور میں سیدہ زہرا دی نکرانی تے محمد دا ملاد مناون والی دا پترا میری ماں میں نو لوری دیتی ہے پاک نبی دے فرمان دے مطابق اتبو اولادکم علا سلاس خصال حب نبیکم و حب اہل بیتہی و قراءت القرآن تینو پیڑے تا ہوندی روے اسلام تو تکلیف تا ہوندی روے میں تا دنیا نو دسنا ہے میرا اوڑنا اسلام ہے میرا بچھونا اسلام ہے میری عزت اسلام ہے میری عظمت اسلام ہے میری بقا اسلام ہے میں نہیں پیاکھ دا اسلام دا سفیر پیاکھ دا ہے کئی سو سالہ تو مصطفیٰ دی آمد دا منتظر جناب سلمان فارسی پیاکھ دا ہے لوگا پوچھیا نا کی آندہ سلمان نا ہے ابے دا کی نا ہے یک اسلام قوم کیڑی ہے اسلام قبیلہ کیڑا اسلام کتھو آنا ہے تعارف کی آندہ اسلام اس واسطے آؤ گھٹ تولن دی لانت جھوٹ بولن دی لانت دھوکہ فراڑ دی لانت تو ہر شاہ تو بچ کے اسلام دا جھنڈا اچھا کریے تاکہ تیرے میرے گھر نچن گامن والا نہ پیدا ہوئے اے پاکستان تو نبی دے فرمان تے اسلام تو چند جان لٹامن والا پیدا ہوئے اسلام نو سمجھو اچھا اسلام کی یہ میں نے دوسری دسو سیانے بندے ہو پیر صاحب دی موجودگی ہے توڑے کو لے میں مسئلہ پوچھنا اس اسلام نو بچامن واسطے حضور نے کی قربان کیتا ہولی ہولی بولو ہولی ہولی ساڑھے دیاں پتران دیاں شادیاں تے کنجریاں خسرے نچ دیں مڑ بھیڑا جیا منہ کر کے گھر دا سربراہ کی آندہ ہے بچے راضی کرنے ہیں میں کہا سونا دین ناراض کر کے بچے راضی کر رہے ہیں ایک کیڑی رضا ہے میری برادری دا نک نہ بٹھیجے اسلام کتے چکی پھر دیو ہر غلط دین پیارے میرے ورگے کروڑ مولوی مر جان لیکن اللہ تیرے محمد دین نو کچھ نہ ہوئے اللہ تھوڑا جا اور ہولی بولو میریاں نسلہ مک جامن اللہ تیرے نبی دے دین نو شالا کچھ نہ ہوئے ایک کہیں دسیا ہون فیصلہ تو کرنے میں اپنے پوری جناب والا کیس تیری عدالت چ رکھنا اے او دین پاک نبی نو جناب جدو حضور نے دین دی گل دتی ہے لوگا جناب ابو طالب نو آکھیا بھتیجے نو آکھ اگر ایدی خواہش حسن و جمال اسا عرب دی حسین ترین عورت محمد کریم نل جوڑ دینے اسی نکاح کر دینے اسی ادھر رشتے نل جوڑ دینے اگر انہوں سرداری دی خواہش ہے اسا سارے قبیلیاں والے مل کے انہوں اپنا سربراہ منا لینے اور سنو پاک نبی دے غلاموں
تیرے میرے نبی نے جڑی گل کیتی ہے کائنات دا ہر دانشور قیامت تک محمد پاک دے فرمان دی خیرات ڈھونڈدا پھر دے حضور فرمایا چاچا جا انہاں نو آکھ دے میرا محمد آکھ دے میرے ایک ہاتھ تے سورج رکھ دیو دوجے دے چاند رکھ دیو رب دا حبیب محمد اسلام دے پیغام تو پیچھے نہیں ہٹ سکدا اے او اسلام ہے میرا سونے تو میں کتھے کھڑے اسی کدے سوچے تو راز کن فقاں ہے اپنی آنکھوں پر عیاں ہو جا خودی کا رازداں ہو جا خدا کا ترجمہ ہو جا ہوس نے ٹکڑے ٹکڑے کر دیا ہے نو انسان کو اخوت کا بیاں ہو جا محبت کی تیرا تار بڑا آلہ ہے حضور نو پتھر مارے گئے دیوبندی نو سن کچھ وہابی سنی شیعانو حضور نو پتھر مارے گئے دین دا پیغام نہیں رکیا ہجرت کیتی ہے اشارے نال چن توڑن والے ڈبے سورج نو موڑن والے نبی نے او اشارے نال درختاں نو بلاون والا نبی ہجرت کر کے جاری اللہ دین کچھ نہ ہوئے اگر میں اپنی گل کرے تک منتقل کرنے کامیاب ہو جاؤں تو پھر اگلی گل بھی سن لے میرے نبی دی غلاموں حضور فرمایا لوگو منو چاچا امیر حمزہ بہو پیارا ہے امیر حمزہ بہو پیارا ہے اے او امیر حمزہ ہے جڑا اپنی زندگی شکار نال جوڑ چکی ہے حضور رحمت کونین نال گل کر دیا ابو جہل درندے بغیرت میں سخت جملے بولے حضور تے ہاتھ اٹھایا امیر حمزہ اپنی دھن شکار تو آکے کعبے دا طواف کرن لگیا باندھی اگے جا کے آندھی ہے تو شکار کھیڑ دا پھرنا ہے اوہ عرب دیا سردارا غیرت مند قافلے دے سالارا قریشیاں دے غیرت مندہ تیرے بھتیجے نال بد کلامی کیتی ابو جہل انہوں زدو خوب کیتا ہے چاچا جوش چایا اسے کمان سے تیر نال اٹیک کیتا ابو جہل دے سر سے مارے کمینے دے خون نکلے لوگ اٹھ کے پکڑن لگے انہیں آکھیا اینو کچھ نہ آکھو غصے سے میں دے بھتیجے نو مارے ہے لیکن اس دوران آکھن لگے ابو جہل شاطر چلاک باز آئی آندھے گل سن امیر حمزہ لڑنا ناراض نہ ہو محمد گلہ اجدیہ کردہ میں لڑدا نہ تے کی کردہ وہ ساڑے بڑے خداوانو توڑ دے پتاں دا انکار کر دے وہ ان ڈٹھے رب دیاں گلہ کر دے او اتنیا میں گلہ کی میں برداشت کر رہا جناب حضرت امیر حمزہ جذبے جوش کھڑے ہو کے آکھ دینے دساں امانتا رکھ دیو کہ نہیں دساں صدیق مندیو کہ نہیں دساں شریف مندیو کہ نہیں اکھے ساریاں گلہ ٹھیک ہے نا مگر گلہ سخت کر دائے اگر آپ نے فرما سن لے جیڑی گل تینو تکلیف دیتی ہے میں اس محمد دے آن ڈٹھے رب نو میں بھی من لے میں بھی او دا دین قبول کر لے گل تے منہ چو نکلیے اللہ کرے کدے غصے ساڑے کھول بھی چنگی گل نکلا کرے آدھا میں رات نو ستا سو نہیں سکیا کدے پاسائیں جو بدلا کدے کروٹیں جو بدلا میں آنکھاں پتہ نہیں کی آنکھ بیٹھا جدو صبح ہوئی ہے اگلے دن میں ہی رویہ انداز میں حضور نو ملیا میں کیا بدلہ لے آیا سنو علامہ محمد حسین نوری دے اور سے آمن والی ہو حضور دے غلام ہو نکی نکی گل تے لیڈر مولوی پیر دے خلاف گل ہوئے اب قبولہ خون والے ہو آندھا میں بھتیجے کٹیے خناس کا سر پاڑا آیا لیکن حضور دے انداز تو وے کے آندھا ہے محمد تینو خوش
خوشی نہیں ہوئی محمد پیارے تینو خوشی نہیں ہوئی حضور فرماندے نے چاچا میں جدی گلا نال خوش نہیں ہوگا میں بدلے لین نہیں آیا میں دھرتی نو رب دے دین نال جوڑنا اگر میں نو خوش کرنا ہے چاچا میں آکھنا تیری گل وچ میرے رب دے دین دی او خوبصورت مالا ہوئے اور میں ویکھاں کہ تو میرے رب دے دین دی حفاظت لئی کریا کریا کونا کونا جناب والا آپ فرما دینے اس تو پہلے میں کدے گل ہی نہیں کی تھی کدے اس غور و خوض نال پوچھیا نہیں آج جدو میں نو اسلام دی گل دسی ہے میں بھتیجے دی اکھے چکھ پائی ہے حسن ویکھیا جمال ویکھیا حالانکہ گھر حویلی علاقہ ہوئے لیکن آج وکھرا رنگ گئی آج وکھرا رنگ گئی آج میں نو لوگا آکھا کی ہو گئی اندر کی دساں پہلی نظر ہے ہوئے لوٹ لیا ماغی سانو تیرے ہار سنگارا او سونے نین تے کنڈل زلفا پیاں دوروں مارن مارا کسی کول نہ پٹکن دیتا تیرے حسن دے پیر ادار ایک کی کلا او تو نہیں آزم اتے ہو گئے قتال ہزار اے او چاچا ہے فرمایا لوگو میں نو خواب آئیے فرمایا کہ میں سرکار نے فرمایا محفوظ ذرا پھر حضور فرمایا میری تلوار دے دندے ٹوٹے اے جنگ دی تیاری دے وچ حضور نے خواب سنا کے فرمایا انج لگدا اس تو مراد مدینہ تے جڑے تلوار دے دندے ٹوٹن تے ہور اس لگدا میرے کو قریبیاں چوں کو شہادت دا جام پیے گا جاگن والے بندے سارے غیرت مند شریف ہو با مقصد زندگی گزارن والے ہو دسو ایہی پاک نبی دا چچا امیر حمزہ احد وچ لڑے بدر وچ لڑے تے کمال کیتا دوواں ہتھاں نال دشمن پھڑکائے دوواں ہتھاں نال تلوار ان چل رہی ہے ان چل رہی ہے احد وچ شہادت دا جام جو پیتا عجیب کیفیت آئی حاجی صاحب نماز پڑھ کے دودھ وچ پانی پلاون والے حاجی صاحب بہن دا حق مار کے عمرے تے جاون والے حاجی صاحب پڑوسی دی بہن بیٹی جی دے کل غیر محفوظ ہے چوان صاحب اے دین دا کیا تصور ہے حضرت امیر حمزہ ڈگے خدا دی قسمیں پاک پیغمبر جدو آئے آپ دے لاش تے جسد اتھر تے حضور انج آکے انج کلاوے مال کے انج بیٹھ حضور دیاں کھانا موئیاں دین لئی حضور دیاں کھچو تھروائے پاک پیغمبر دیاں کھانم نے فرمایا میری پھپھی نو نان دینا اپنے بھائی نو اس حالت چوکھے گی کیویں برداشت کرے گی سنو ٹھنڈیاں مسجداں وچ جناب والا ایئر کنڈیشنر محلات نمازاں پڑھن والی ہو یہ سردیاں وچ گرم پانی نال وضو کر کے غلیچیاں تے جھکن والے ہو اعلی شان لگژری گڈیاں وچ سفر کرن والے ہو محمد پاک دے دین دیاں برکتاں لین والے ہو میرے پاک نبی دی پھپھی آئی ہے ویر دا کلیجہ کھڑی ہو رہے گردہ نکلی ہو رہے سینہ مبارک چاک ہویا بھی ہے حضور دی پھپھی آندی ہے میں پیارے محمد سانو سکھایا سمجھایا تو ہے میں تیرے دین نل کھڑی ہاں تو سانو کنی واری آکھے اللہ نو پسند ہو جڑا صبر کردہ ہے میرا حمزہ اپنی جان تا لٹا گئی ہے لیکن تیرے رب دا دین بچا گئی ہے تو چادران دیتیاں نے چودھری عمل کو نواب ہو حضور نو آندی ہے بھتیجے اے میرے بھرا تے کفن دے دے میرے بھرا دے اتے پا دے فرمایا سنو نبی دی غلام حضور فرمائے ایک دے تے دوجے نال دے تے پا دی ہے اجے پیر مبارک ننگے نے اے اسلام انیاں مشکلات تو گزر
گزرے آئے اے او اسلام ہے جس اسلام لئی میرے نبی نے گھٹی دیتی ہے پالیا پوسیا حضور نے لڑکپن جوانی کریم آقا نے تربیت کیتی ہے علی ہر سے کٹا کے دین بچا گئی ہے آگے چلنا چاہنے اے او دین ہے جدے واسطے نبی نے اپنی شہزادی دا بچہ شہزادہ چکیا اکھاں چو اتھرو آئے فرمایا بابا لوگ ہستے نے رو رہے ہو فرمایا میں نو حسین کٹتا نظر آ رہی ہے کربلا شہادت نظر آ رہی ہے وجود دے ٹکڑے نظر آ رہے ہیں یہ دی شہادت میں ویکھ رہے ہاں او دھرتی دے میں نو جناب جبریل مٹی بھی دیتی ہے خون دی شیشی بھی دیتی ہے اے میرا بیٹا شہید ہوئے گا پھر او ویلا بھی آیا جدو حسین کربلا وچ کٹ گئے اکبر دی جوانی لٹ گئی اصغر بابے دے ہتھاں تے آخری ہچکی لے لئی اونو محمد جیاں کلیاں مسلیاں گئیاں جناب حسین بادشاہ دا گھرانہ کش گیا زمبا کمبا زبا ہو گیا آپ دی ہمشیر مبارک بکھری ہویا لاشاں سے کھڑی ہو کے نانا دے دربار چاک رہی ہے یا محمد صلی اللہ علیہ اللہ وملک السماء هذا حسین بالعرا مزمل بالدماء مقطع الاعضاء وبناتك سبايا وذريتك مقتله آندی نانا چالی گھراں دے کجاوے لے کے نکلیاں چالی گھراں دے دروازے بند کر کے آئیاں نانا جدو میں آئیاں میرے اکی اکبر دی جوانی آئیے میرے ہتھوں تی اصغر کھیڑ دا گئی میرے دائیں بائیں انہوں محمد چہل پہل کر دیا نانا ویکھ لے جدے لئی سجدے لمبے کیتے آنی و میرا ویر حسین نانا خطبے چھوڑ کے چک دے آوے او میرا ویر حسین نانا جدو جناب زبان چسان دے رہے ہو میرا حسین لیٹی آئے ہوا اڑ رہی ہے خاک اڑا رہی ہے نانا میں عرض کر رہی ہوں تیرا پتر کٹ گیا حسین کٹ گیا اکبر دی جوانی لٹ گئی ہے اونو محمد قربانیاں دے گئے نے لیکن نانا تیرے رب دا عرش گواہے دھرتی قیامت تک گواہی دے گی تیرے پتر حسین نے تیرے دین دا جھنڈا تھلے نہیں آون دیتا دسو حاجی صاحب جدو قیامت والے دن مخدومہ کائنات محسنہ کائنات سیدہ طیبہ اپنے حسین بادشاہ دا اکبر دا اصغر دا اونو محمد پاک دیاں خون آلودہ کمیزاں لے کے آئی حشر دے میدان تے آکھن ابا حضور میرے پترہ تیرا دین بچا کے سب کچھ دیتا آئی اس امت نو پوچھا خوشیاں غمیاں دکھاں میں اپنی برادری رکھی بھرا رکھے پارٹی رکھی قبیلے رکھے انہیں تیرا دین اگو کیوں نہیں رکھیا اساں دین نو اگو رکھنا ہے میرے سونے میرے سیاستدانو میرے تاجرو میرے بزنس مینو میرے چودھریو دین نو اگے رکھو دنیا تے نہیں بچ دیاں قوماں جڑیاں اپنے دین نال دھرم نال غداری کر دیاں حضور دیوار کعبہ نال ٹیک لا کے بیٹھن حضور دے ایک صحابی آیا تے آ کے اکھاں چو اتھرو آئے تے رون لگ پیا سرکار فرمایا روندہ کیوں ہیں تے تسان دسو بندے نو رومن دی چا سودو آن دیئے جدو بندہ دکھی ہوئے تے اپنے مرشد کول بیک روئے تے مرشد ہاں اللہ کے آکھے کیوں رونا ہے اللہ اکبر کیوں رونا ہے کیوں رونا ہے ماں کول ہوئے تے بندہ روئے تے ماں آکھے کیوں رونا ہے پیو کول ہوئے تے بندہ روئے تے کہ کیوں رونا ہے تے کیڑی 40 سالی ذات ہو جڑی رو رہی ہے تے نبی فرما رہے ہیں کیوں رونا ہے حضور نے اینج کلاوے نہ لیا تے فرمایا کیوں رونا ہے آندہ ہے حضور قسم ہے تو آڈے رب دی میں وکدہ رہا وکاندہ رہا ڈاکواں لٹیا میں ویکیا سانو خرید دے رہے ایک بڑھڑی انمار بڑھڑی آئی اس میں نو آ خریدیا میں نو آندی آئی پوتر بنا کے رکھساں لے آئی اس میں نو پوتر بنایا
اس میں نو فن سکھایا تلوار بناون دا ڈھال دا زرہ دا میں سکھ گیا دور دور تو آڈر آمن لگے اس میری بہو عزت کی تھی میں کدے کدے بڑھ سوچ دا ہمیں ٹر دیاں پھر دیاں میرا کوئی یار کوئی نہیں نہ قبیلے دے کوئی سجن بیلیاں میں سوچ دا ہمیں ایک کوڑی زمین دے اتے کوڑے درختی چو مٹھے پھل کڈانا لا کوئی تو ہو سی یہ زمین وچو رزق واسطے بندیاں دا رزق کڈن والا سبزہ اگاون والا کوئی تو ہو سی ایک کوڑے درختی چو مٹھے پھل لالا کوئی ہو سی مڑ چند ویخدامی ستارے ہیں سجیا کوئی تو ہو سی مڑ سمندران دی دریاواں دی تغیانی تولانی کوئی تو ہو سی سوراواں دی خموشی پہاڑاں دی استقامت مڑ میں سوچ دا رہا اچھا یہ ہو سی تو مڑ یقیناً ہو سی کوئی ایو جی لبیا جڑا او دا پتہ دے ویا موڑ میں سوچ دا پھر دا ہمیں اپنے خیالات اچھتے اچانک پتہ چلیا عبداللہ دا چن سبحان اللہ آمنہ دا چن چمکیا تسا آئے موڑ میں تواڈے کول آیا میں 6واں بندہ حضور جان دیو جڑا تواڈے لشکر دا غلام 6واں بندہ لیکن سونیا تیرے رب دی قسم جدو دا میں تیرا بنیا روزانہ کٹ دیئے میں نو ایسے لوہے نو چاہ کے گرم کر کے میرے سر تے رکھ دیئے میرے وجود نو ڈنگ دیئے او پھر اپنے بھران وان دی عبدالعزہ نو میں نو چوکا کٹ دین زرہ پوا کے دھوپ پہ کھڑا کر دین تے جدو میں سڑداں تے وجود میرا تپ دے تے انج خون گر دے تے موڑان دیئے محمد نو چھوڑ دے محمد دے دین نو چھوڑ دے تے میں کئی باری آکھے چھوٹتی ہے دنیا تو چھوٹے میرا رشتہ نبی سے نہ ٹوٹے آمین میں آکھا سب کچھ ہو سکتا ہے نہیں کر سکتا انہیں حضور بڑے دکھ دیتے سرکار اینج دیوار تو اپنا وجود ہٹا کے فرمایا ایک ہو جائے لوگ بھی گزرے جنہوں نے زمین گڑ کے چیر دیتا گیا وجود تے ہوتے اینج کنگیاں پھیر کے انہاں دا گوشت اتار لیا گیا ایسا وقت بھی آیا صحابی اٹھ کے حضور دا ہاتھ چم کے آندہ حضور پھر توڑے دامن کرم دی خیرات لے کے اسا ایج دی تاریخ رقم کرانگے ممبر توڑا ہو سی گلہ توڑے غلامہ دیاں ہو سن اللہ کرے اسی انہیں شامل ہو جائیے انہاں دے تذکار نال جڑ جائیے اور انہاں دے ہی کمال انہاں دے ہی جذبات دی خیرات اللہ سانو نسل در نسل نصیب فرمائے آمین